حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے ہیں جب صحابہ سے رل کے بیٹھے سی نا اس دور وچ مومن بھی کافر بھی منافق بھی سارے بندے سی فرماتے ہیں جب اسی رل کے بیٹھے سی نا تے ویکھنا ہوندا سی کیڑا بندہ اپنا ہے کیڑا بندہ ہے فرماتے سی جب بیٹھے سی نا اسی تے علی دا ذکر کرنا شروع کر دیتے سی علی دا نام لیندے سی جیڑا بندہ جگ جاندا علی دا نام سن کے جندا چہرہ نکل جاندا سانوں پتہ